اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ میں تمام سنگت نو میری طرف السلام علیکم۔ محترم جناب استاد محترم جناب محمد یعقوب ثانی صاحب انہوں نے اجازت لیندے ہوئے اپنی عزیز آغاز شروع کرنا کہ توں سخیاں دا سردار جو ہیں تینوں آن سوالے جھک دین، کل غوث کتب ابدال کلندر تیری تک لاج پالے جھک دین، تے تو مولا ہے ہر ایک مومن دا پے آن موالے جھک دین، نہیں میں سچ 14 نو آ فقط حلالے جھک دین۔ میں لکھ وار کراں تاویں قسم خدا دے تیتھو دل نہیں ہوندا واکھے، ہر ویلے تینوں ویندا رہیں تیتھو پالنا پھیرا آکھے، تے تیرے باج گزارا نہیں منو ہوندا لویں مان غریب دا رکھے، چھڑا ہس کے دل بر ویکھیں چا ساڈے واسطے بھی لکھے، کہ او دا ہر ایک وعدہ سائے کے دل بر چپ ہجے تائیں کیتی ودیاں، نہیں منہ وچوں آج تائیں سی نکلی لب ادب تو سیتی ودیاں، تے اساں کئی نو قطع نہیں نیم جنایا، گھٹ صبر دے پیتی ودیاں، او دی لوڑ تو سر سرفامنا نہیں ایو ذہن وچ نیتی ودیاں، او ویلے دل بر یاد چکر جداں ہوندیاں بائیں اچ بائیں آئے، میرے دکھ نو سمجھ کے دکھ اپنا ادو منگدے ڈھیر دعائیں آئے، تے ہائے بھیڑ دے ویلے ساتھ کرندے نالے اوکھے چ بندے سائیں آئے، تواڈے مان تے نہیں ماں کھلر کے ٹردا بائیں وسدے سجن کدائیں آئے، پگ سر دی سر دا تاج ہوندائی اینو سجن سنبھال کے رکھیں، ہے خودداری زیور مرداں دا اینو ذہن تے ڈھال کے رکھیں، تے بھلی نعیم نہیں بخت دی آکڑ وچ سدا سنگتاں پال کے رکھیں، لکھ مشکلاں بھاویں راہ وچ آویں توں پیر سنبھال کے رکھیں، کہ اس بشر دا نعیم نہ سانگ چھڑیے جیڑا رکھ لے بھرم نادا، جیڑا کہیں دے دکھ نو اپنا سمجھے ہوئے پالو فقط وفادا، تے سینہ تان کے ظلم نو جردہ رہے رکھے دل وچ خوف خدا دا، ڈٹھے سجن چاہ کے سینے لائے بنے زامن سانگ تنہا دا، کہ اللہ واسطے رسی نہیں نال میرے میرا فقط سہارا تو ہے، میرے دل دے تار سمندر دا بس سجن کنارا تو ہے، تے نہ چھوڑی نعیم نو زندگی بھر میری اکھیں دا تارا تو ہے، پورے جگ تو ود کے قسم خدا دی مینوں سجن پیارا تو ہے، کہ جیندے نالے دل دا شہر وسایا بن لگدا ساڑی رکھیوس، نہ سجن سراف ہیریاں نو سامیں پتل دہاڑی رکھیوس، تسی سمجھ کے اپنا چپ وچ رہے سرے غیر نو چاڑی رکھیوس، نہیں مسا ٹھاٹھ دے وسدیاں نو کر ظلم اجاڑی رکھیوس۔